ماشاءاللہ، بڑی لمی زندگی ہے تیری۔ کیویں؟ ہیں؟ کیویں؟ میں ہن تینوں ہی یاد کردا جاندا۔ او کیوں؟ میں کیوں دمی دمی نال یاد کریندا پیا؟ بس ایویں تیرے نال دل لگی جو ہے۔ میرے نال؟ ہور تینوں تھے چھوہر کائی نہ لبھدی میتھوں بنا؟ پتہ کی ہے، جدوں توں لنگھدی ہے نا، میں تینوں ویہندا رہنا، ویہندا رہنا، لیکن مینوں اس ٹائم موقع نہیں ملدا تیرے نال گل کرن دا۔ ہن اج مینوں موقع ملیا، میں تینوں روک لیا۔ ہن دس۔ تے پہلے میں تیری سنساں، بعد تے میں اپنی سنیساں۔ سنا، جلدی کر۔ صبا، ہک گل میں تینوں دساں؟ میں تینوں بہوں پسند کرنا۔ توں مینوں پسند کردا؟ شکل ویکھی اپنی، پہلے جا کے نا دو واری منہ دھو کے آ۔ نمونہ۔ کی، میری شکل نوں کی ہے؟ تینوں کوئی نہیں پتا وی تیری شکل نوں کی۔ ایڈے بھیڑے میرے دینہہ آ گئے، میں تیرے نال دوستی کراں؟ شکلاں اللہ پاک بنیندا، ٹھیک ہے نا؟ توں گل میری کر، میں تیرے نال گل کردا پیا نا، میں تینوں بہوں پسند کردا۔ پر میں تینوں کوئی نہیں پسند کردی۔ کیوں؟ یعنی کیوں؟ میری مرضی، میں کوئی ہور پسند ہے۔ ایہہ گل تیری غلط ہے۔ کیوں؟ ایہہ دس، میں جو تیرے نال پیار کردا، ہاں۔ ایہہ میرے نال باہرلے چنگے نیں؟ لے، دل میرا اپنا، میری اپنی مرضی، میں جیندے نال پیار کراں، جینوں پسند کراں۔ اسی تھیں دے آں، اسی تینوں پسند نہیں آندے۔ جیہڑا او باہر دا ہے علی خان، او تینوں پسند ہے۔ ہاں، کیوں؟ اس میرے نال شادی کرنی ہے۔ اچھا۔ ہاں۔ نہیں، تینوں گواڈیاں دا خیال کوئی نہیں۔ دھمی نال نا میرا دماغ نہ خراب کر۔ میرا دل ہے، میرا جیندے نال دل کرے میں شادی کراں، پیار کراں۔ کہ میرا دل نہیں مندا تیرے نال گل کرن نوں یا پیار کرن، تے میں اپنی شکل تاں ویکھ۔ بار بار شکل دا نہ لاؤ۔ شکلاں اللہ پاک بنیندا، ٹھیک ہے نا؟ اج میرا راہ ڈکیں نا، اگر توں میرا راہ نہ ڈکیں گیا، کوئی ہور لبھ لا، تھیں چ ہور وی تاں ڈھیر ساریاں۔ نمونہ۔ اچھا۔ دھمی نال ہی۔ جے میں تیرے نال شادی کرنا چاہواں تاں؟ ہاں، شادی؟ ہاں۔ میرے نال؟ ہاں جی۔ آ ویندا پیا، کھلو رہو۔ دنیا چ آخری مرد توں بچیا نا، میں تاں وی تیرے نال شادی کوئی نہیں کرنی۔ شادی کرنی ہے تے علی خان نال ہی کرنی، ہور کسے نال نہیں کرنی۔ اچھا۔ ہاں۔ چلو۔ تو میری گل سن نا، میں اتنے دن ہو گئے تیرے پچھے رہیا، ٹھیک ہے؟ اج میں تینوں روک لیا، توں اج میری گل من لینی ہے، توں اج میری گل نہیں مننی۔ اچھا، نہیں مننی تے توں کی کریں؟ پہلی گل تے مینوں بار بار انگل وکھانی بند کر۔ تے اگاں توں میرا راہ ڈکیا نا یا میرے نال کوئی وی گل کرن دی کوشش کیتی تے میتھوں برا کوئی نہ سی۔ نمونہ جیہا۔ شکل ویکھ اپنی، توں میرا تے دل پیا سر کھول چھڈاں۔ گل سن، جے توں اگر میرے نہیں نہ ہوئی، یا میرے نال شادی نہیں کیتی، جے میری واری کوئی ہور آیا، جے تینوں میں کسے نال شادی کرن دتی تاں۔ چل ویکھ لیساں توں کی کرینا، نمونہ۔ چل پراں۔ چولہے تے دھپ آ گئی ہے، پتہ نہیں دودھ وی کوئی نہیں لے کے آیا، کیہڑے لے لے کے آیا۔ اوئے ہوئے امی، اج تاں بہت سخت دھپ لگی کھلوتی ہے۔ ہاں، دودھ دا گھٹ تاں انہاں آکھیا، کوئی نہیں آندا۔ دودھ کوئی نہیں آندا، ہنے جا کے لے آنا۔ امی، میں آہدا پیا میں دودھ وی لئی آساں۔ ہاں۔ تے میں آ جاندا پیا پل تائیں۔ کدے؟ پل تے میں جاندا پیا، ٹھہر کے آ جاساں۔ تے ادھر کیا ہر ویلے پل نال ٹرے ہوئے نے، کہ خیر ہے کہ میں تے ہول پوندا پیا، تینوں کوئی مسئلہ تاں نہیں ہے؟ نہیں، میں کیا مسئلہ ہونا میری ماں، ویسے پل تے جھٹ جویندا، بیلیاں نال جھٹ بیٹھا، گپ شپ لائی تے مڑ اس توں بعد تینوں پتہ مڑ آ جویندا، گھر دے بہہ بہہ کے بندہ بور ہو جاندا۔ بیلیاں نال میرا پتر، اج کل دے بیلی کئی نہیں۔ اج تینوں پتہ جیہڑا ماحول ہے، ہیں، اگلے بڑے کماں تے لا چھڑیندے، نشے تے لا چھڑیندے نا۔ او تے نہیں، او میری ماں، او اپنے بندے دا اپنا ضمیر ہوندا ہے۔ نشے تے کیا انہاں میں لاونا جو اگر میں آپ نہ لگاں۔ میرا تو تے میرا پتر گل کرنی ہے، میں پتہ ہے نا، میری واسطے تو سارا کوئی تو ہے، ٹھیک ہے نا؟ میرا تو ایں ذری کا دور وینا نا تے مینوں انج لگدا وی میری اکھیں اگوں ہنیرا ہو گیا۔ تے تینوں سمجھ نہیں آندی، تینوں میں سمجھائنی آں روز بہہ کے۔ ایڈا سارا ہاں، ویکھ میری گل سن، اجے تاں ہن آ کے کوئی توں سنبھلیا تاں ہن اپنا آپ سنوارن لگا ہے نا، تے اگے تاں نوائیندی دوائیندی وی میں ہم، سارا میں کردی ہاں۔ ہلا ہن امی توں کیوں شرمندہ کریندی پئی؟ ٹھیک ہے، تو بچپن ہے، او ماں پیو دا حق ہوندا ہے جیہڑا بچپن وچ کردے۔ ماں پیو دا حق ہوندا، توں کوئی ہور تاں نہیں رولا؟ نہیں، کوئی نہیں رولا۔ نہیں، میں توں گل سچی تے سدھی دس، میں پریشان نہ کر، تینوں پتہ نا میری طبیعت خراب ہو ویندی ہے۔ رولا امی، میں ایہہ سوچیندا پیا پہلے اگا فائنل کر لواں نا تے مڑ میں تینوں اگلا رولا دساں، کیونکہ مڑ جیہڑا نا مڑ تینوں مناونا تاں او سوکھی گل ہے، تینوں پتہ ہے۔ تینوں تاں میں ہک منٹ منا لینا ہئی۔ اگاں پہلے انہاں دا رولا مک لوے ہا۔ ہن کوئی فائنل کہ توں، مینوں کوئی تھوڑا بالا کوئی مینوں پتہ تاں ہووے نا بھئی توں کیہڑے کیہڑے دھندیاں چ مصروف ہے، کیہڑے کماں نوں لگو ہے، مینوں پتہ تاں لگے۔ امی، میں تینوں دسینا سدھی گل۔ چھوہر ہے ہک تے میں اونوں بہوں پسند کردا۔ تے او وی مینوں پسند کردی ہے۔ میرے خیال ہے مینوں پیار کردی ہے بہوں سارا او وی۔ اچھا۔ تے میں جیہڑا نا، میں سوچیندا پیاں بھئی میں پہلے اوہدے نال گل کر لواں فائنل شادی دی، تے مڑ اس نوں نا۔ نہیں تے مڑ تینوں کیویں پتہ لگا بھئی او پیار کریندی ہے؟ پہلے توں او ساری گلاں توں دسی کھلوتا۔ نہیں امی، اوہدے ویکھن نال نا بندے نوں دلچسپی دا پتہ لگ جاندا۔ ہن تینوں پتہ اوہدی وی دلچسپی ہے تاں ہی نال میری اوہدے نال گل ہوئی۔ میں سوچدا پیاں بھئی پہلے جیہڑا نا اس نوں میں آکھساں بھئی اکھن بھئی جیہڑا اوہدا ہک بھرا ہے، اس تے ماں پیو کوئی نہیں۔ تے او آہدی، اس آکھیا میں پہلے اپنے بھرا نال کیویں تھوڑی بہت کوئی گل شل کر لواں نا، تے اس توں پچھے مڑ میں تینوں دسیساں۔ میں جاونا تے جا کے تے میں اوہدے نال پہلے گل کر لواں نا، اس توں پچھے مڑ ساری میری ماں ساری گل تینوں دسنی ہے۔ میری گل سن میرا پتر۔ تیتھوں کوئی گل کدی لکائی ہے میں؟ او گل تیری بجا اے، میں مندی پئی ہاں، گل ٹھیک ہے تیری۔ میں تیری ماں وی، میں تیرا پیو وی، میں تیرے نال، تینوں پتہ نا، میں تیری خوشی واسطے کجھ وی کر سکدی ہاں۔ پر لیکن میرا پتر، اج زمانہ جیہڑا ہے نا، بڑا ہی خراب ہے، تینوں پتہ ہے نا، کسے دا کے پتہ لگدا، کوئی کسے دی نیت کی ہو جے، کوئی متھے تے تھوڑا لکھیا ہویا ہوندا ہے۔ بالکل۔ تے میرا پتر بھریا اوہدا میرا پتر جیہڑا توڑ چڑھیا۔ ہیں؟ میں وی چاہنی ہاں بھئی میں تینوں پرناواں، پر لیکن میں او لے کے آواں نا جیہڑی میری وی عزت کرے، تیری وی کرے، ساڈے دکھ سکھ۔ توں یقین مان، اس گل دی توں ٹینشن ہی چھڈ دے۔ او چھوہر بہوں چنگی ہے۔ ہک واری میں تینوں اسے توں پیا آہنا بھئی پہلے او بھرا نال اوہدے نال کیویں کوئی گل بات ہو لوے نا، اس توں پچھے میں تینوں دسیساں۔ میں آپ ہل تائیں اوہدے نال ہن فائنل جا کرنی گل۔ پر میری گل سن، میرا یقین نہیں مندا، میرا دل نہیں مطمئن۔ تینوں میں کلیا کول۔ امی، تیرا دل اودوں مطمئن ہونا جدوں میں تیرے نال اوہدی ملاقات کراونی۔ مڑ تیرا دل بڑا مطمئن ہو جاسی۔ او چھوہر بڑی چنگی ہے، یا تے پورے تھیہ دے چاہیے جے چھوہر کائی نہیں۔ بس توں ونجے نا، مینوں نال لے کے جانا، میں تینوں کلیا کوئی نہیں گھلنا۔ ہلا ٹھیک ہے، ہن میں جاواں پل تے، میں آمدے باقی دودھ لئی آؤساں۔ پتہ نہیں، میں چھوہر توں پریشان کر چھوڑے۔ او پریشان نہ ہو، ہلا پریشان نہ ہو، کجھ نہیں ہوندا، پریشان نہ ہو توں۔ میں جاندا پیا، میں جا کے تے میں پہلے اوہدے نال کیویں کسے طریقے نال اوہدے نال گل کراں۔ تینوں پتہ ہے ہن نہ تیری جان نہ پہچان، تے توں کیویں اوہدے نال ملسیں، کیویں گل کرسیں؟ اسے واسطے پیا آہنا پہلے اوہدے کول میں پچھ لواں کہ اوہدا بھرا ہن کی آہدا ہے۔ او اج توں ونجے، مینوں تاں توں آکھ کے ویندا پیا بھئی میرے نال او ٹھیک ہے تے او بھرا نال گل کر۔ ہن مینوں کیویں پتہ لگسی؟ اوتھے جو توں جاویں تاں اوتھے چار بندے کٹھے کر کے۔ امی، میں ہن تائیں، اگے ہن تائیں تاں مینوں کجھ ہویا ہے، میں آ نہ ویندا خیر خیریت نال گھر؟ ہک تاں جیلے تسی آ ٹینشن لین وقت لگ ویندی اس ٹائم کوئی نہ کوئی بھائی ہوندی ہے ٹینشن۔ پہلے ہن تائیں کوئی نہیں نہ ہوئی تے ہن وی نہیں ہوندی۔ اگے ہن تائیں دسیا کوئی نہیں تے کوئی ٹینشن نہیں۔ ہن دس چھڈیا تے توں دعا کر، کجھ وی نہیں ہوندا، خیر ہوسی۔ ماواں دی دعاواں تاں اگے ہی، ماواں تاں ہر ویلے دعاواں کریندی۔ ماں نہ اولاد واسطے برا سوچدی ہے۔ پر لیکن ہن مینوں تیری سمجھ نہیں پئی آندی پئی، توں ایویں خواہ مخواہ ہن جیہڑا میں رشتہ پسند کیتی ودا، میں کے چھوہر نوں آکھاں؟ مرضی دا مالک ہے۔ سمجھ ہی نہیں آندی پئی، کرنا کی ہے ایہدے نال۔ صبا۔ کوئی نہیں ودی۔ کدے گئی صبا؟ باہر کدے نہیں گئی۔ باہر کدے گئی ہے؟ ہاں؟ دس کے کوئی نہیں گئی؟ دس کے گئی ہے، تے درود شریف پڑھیندا پیا۔ ہاں۔ لمبرا۔ ہاں۔ اودے گئی ہے۔ میں نہ آکھیا دمی میرے نال آویں، مٹی چواونی ہے، میں اندر تھلا لمنا۔ میں کہیا ہلا ٹھیک ہے، میں آ جاساں، تے آپ نکل گئی ہے۔ میں تے چھوہر نوں سد کے نا بازار۔ تے گھروں آم تے اس آکھیا میں سمرن تے بخشو نوں سد لیساں۔ ہاں۔ تے ایہہ کرا سکساں۔ نہیں، اوہدے نال میں کرا چھوڑساں، ٹینشن نہ لے۔ ایہدے نال پر اپنا وی کوٹھا بنا لے۔ ہیں؟ اپنا وی کوٹھا نال بنا لے۔ میرے کوٹھے نال تینوں کی؟ پرنی لینے، مڑ جس پرنی لیسیں تے مڑ اپنا کوٹھا وی ہو جاسی۔ تے میں پرنی لیساں، توں سیرے چٹے کے سوچ توں کیتی پئی؟ اونج گل پئی کردی، میرے لو مڈھوں نہ پرنی۔ میرے چلو سیرے چٹے تے اللہ معافی دے، میں کیوں نہیں پرنیونا کہ مڈھوں وی نہ پرنی۔ کوئی ہک مر گئی ہے تے پچھوں مینوں انہاں اگے وی تے دے سٹیاں نے تے ہن وی دے سٹسن۔ میرے لو دھمی پرنی، میرے لو مڈھوں نہ پرنی، میں نے اس گل دا رولا کوئی نہیں۔ پچھن آندی ہے کہ میرے کول نکاح پچھن آندی ہے، کداں کرنے؟ میں تیرے کول نہیں پچھن آؤ، نہ آندی ہاں تے نہ میں تیرے نال کرنا ہی کوئی۔ تے میں تینوں کداں آکھیا کہ تے میری فکر کیوں پئی ہوئی ہے؟ میری تیری کوئی فکر ہی کوئی۔ آ ہن نوں آکھیا؟ بس، او کی میں آکھیا ہے نا کہ چونڈی ماری نا تے سی نکل گئی ہے۔ گل کیتی تے گل پچھن وچ کیہڑی حرج ہے؟ ایہہ گل ہک آدھ واری بندہ پچھدا، توں تاں ہر پھیرے جتنی ویری دی وار چاویں ایہو پچھدی ہے۔ ہلا توں مینوں ایہہ دسو بھئی صبا تے میں اسی جانا ہے، پھٹیاں چگینیاں پیاں۔ ہاں، اسی منڈواڑ تے۔ منڈواڑ تے۔ ہاں۔ ٹھیک ہے نا، منڈواڑ اسی چگنی کوئی نہیں، اسی پیسے دے کے لینے انہاں دے کول روں۔ اس تے میں اودے جاونا، میں اونوں لے کے جا سکدی ہاں؟ توں اوہدا بھرا ہے، میرا پچھنا میری گل سن، میرا پچھنا وی حق ہوندا ہے۔ ہاں۔ تے مینوں پتہ نہیں کیوں تیرے تے تھوڑا باہلا اعتبار ہوندا ہے۔ ہاں نا۔ تے نادان او ہے۔ ہاں۔ تے کسے درل تے میں نہ کرتی۔ اسی صرف پھٹی لینی کیونکہ ہن اگوں نکاح میں تیرے نال کوئی نہ کرنا، بھاویں اس کن نال سن تے بھاویں اس کن نال سن۔ میں نکاح دی گل ہی نہیں کیتی۔ توں ایہو سوچ رکھدی ہے نا۔ میں کیوں سوچ رکھنی؟ دنیا تے تے مڑ کردی کیوں؟ توں آپ کر۔ میری مرضی، جس نال میں کرنا ہے، او فی الحال تیار کوئی نہیں۔ او نخرے کریندا پیا۔ میں کہیا میں وی اوہنوں منا کے اوہدے نال ہی کرنا۔ نخرے کرن سمرن، اوہدا حق بندا بیچارے دا۔ تے کرے پیا نخرے، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ جتنے دن سی اتنے دن نخرے کر لوے۔ او کیہڑا کدے جاندا پیا یا میں کیہڑا کدے جاندی پئی ہاں۔ توں ہی پہلے کرنا اس توں۔ او میری اکھی دے سامنے تے ودا، مینوں تے سکون ہے، بے شک منڈھوں نہ کرے، میں منڈھوں نہ کراں، تینوں کوئی ٹینشن ہے میری؟ او کیہڑا چگل اے جس نوں توں آہندی میرے نال نکاح کر؟ چگل اے بھاویں سارے جہان دا چگل اے، مینوں اس گل نال کوئی نہیں۔ جس ٹائم تے ہن پچھلا پہر ہے، پچھلا پہر ہے۔ تیرا وی پچھلا پہر ہے، توں وی اپنا سنبھال، توں میرے پچھلے پہر دی فکر نہ کر۔ جس میری بہن دی شادی ہو جاونی، میں اٹھ کے مڑ جوان ہو جاونا۔ ہاں۔ آ کے کواری لینی، رنڈن میں نہیں لینی۔ اللہ کرے، میں آہنی آں نا، کواری تینوں دیوے۔ رنڈن نہیں لینی۔ رنڈن نہ، تینوں کوئی آہندا پیا بھئی توں رنڈن لے یا کواری؟ میں رنڈن لینی ہی نہیں۔ میرے ول انگل کر۔ انگل نہیں کیتی ہوئی۔ انگل تھلے کر۔ آ نا انگل جیہڑی ہے، ایتھے رکھ کے گل کر میرے نال۔ بھائی میری گل سن، میرے نال دو ترے برادری دے بندے آہندے بھئی ساڈے کول لے لا، ٹھیک ہے؟ میں صرف چھوہر دے ہتھ پیلے ہونے نا، اس بیو دامنا ہے تے ہٹ کے توں ڈھول وگا سکنا اپنا۔ دسیں مینوں ضرور، جس دن تیری شادی۔ دسنا؟ تینوں سدنا ہے، گھومنا ہے، گھمر مارنی ہے، مہندی تیری لے کے آونی ہے، تیرے سارے چاء پورے کرنے ہیں میں۔ مہندی کیوں لے؟ لے، کی ہے؟ دویاں دی مہندیاں توں لے کے جاندی۔ تے کی ہے جے؟ فیر بھئی ویکھ لو بھئی، آیا میں آہندی رہی ہاں تے نہیں پرنیا تے ہن میں ایہدی تریس پئی مرینی ہاں۔ ایہو وکھاونے۔ لے کھا، میں تینوں کدن آکھیا میں نہ پرنی؟ توں میں راتی وی آکھیا، توں میں پرسوں راتی وی آکھیا۔ اس ٹائم میں ہلی ہوئی ہونی ہاں، آکھ چھڈیا۔ بس دمی رات دی گل ہوئی، رات تاں میں بھل گئی۔ چل جا، جس صبا آ گئی نا، میں تیرے نال گل سٹساں۔ ایتھے بھئی میں بدنام ہونا۔ مہربانی۔ توں چھوہر ہے۔ ہاں؟ توں چھوہر ہے۔ میں نہ کسے دی بدنامی جھلدا، نہ کسے تے لیندا۔ میں لینا ہونا بدنام۔ آئے جا۔ میری صبا بہن ودی ہووے تے بے شک دی آ منہ چا کے ایویں نہ بھج آئے۔ مینوں وی ایڈا شوق کوئی نہیں تیرا منہ ویکھن دا۔ میں صرف اوہدا پتہ کرن آئی ہاں۔ نہیں لبھی تے ہن گھر جاندی پئی۔ لبھنا تاں گھر نیڑے آ کہ میرا گھر نیڑے آ جیہڑا اوہدا بنی۔ سہیلی میری۔ یا ویکھیا حسین باری چوں بھئی ایہہ تاں لمبرال پئی جاندی درود شریف پڑھن کن۔ توں ایں بلی وانگوں پیر کھسکیندیاں میرے گھر در آ۔ بلی نوں خواب چھچھڑیاں دے۔ تے تینوں خواب چھچھڑیاں دے ہی ہے۔ ایڈا تے میں کوئی جتن کڈھیا ہی نہیں جیڈا توں آہدا پیا، جے ویکھے بھئی لمبرال جاندی پئی ہے تے میں باری چوں ویکھیا تے آ گئی۔ مینوں پتہ ہوندا نا بھئی گھر کوئی نہیں تے میں تیرے گھر لت ہی کوئی نہ رکھنی۔ تینوں پتہ ہے، او مسیت تے جاون توں پہلے نا تینوں ٹکر کے جاندی ہے، ہٹ کے لمبرال گئی ہے، تینوں دس کے گئی ہوسی بیاہ دے۔ میرے نال نہیں دس کے۔ توں ویکھیا ہونا بھئی گھر کلا واجد، اوہدی عزت تے حملہ کر آیا واں۔ ہاں، او عزت۔ میں چگل ہی تے ہویا ہوں۔ ہاں، ویکھاں، اپنی عزت ہن سانبھ کے رکھیں۔ تے سانبھی ہوئی ہے تے منہ چوں پانی وگدا ودے۔ ہاں، حملہ۔ فیر انہاں دی عزت ہوندی، انہاں تے حملہ ہوندا، مرداں دی عزت تے۔ مرد نوں عزت کماونی پوندی ہے تے عورت نوں عزت اللہ پاک اگے لئی ودی عزت۔ میری بھاویں لتھی ہووے، لئی رکھاں، تینوں کوئی ٹینشن ہے؟ توں اپنی سانبھ۔ ہاں، تے اپنی سانبھدا پیاں تے اللہ بچایا۔ اوئے اللہ سئیں، بندہ گالے مڑ ہٹ کے آ جانے۔ ہلکی بلی۔ صحیح کسے آکھے بھئی انتظار ہی بڑی بھیڑی شے ہے۔ بندہ انتظار کردا کردا ہی مر جائے۔ کسے نوں کے فکر ساڈی؟ بھاویں اتھے کوئی مویا ہی پیا ہووے، اس تاں اس ٹائم آونا نا جس ٹائم آخری ساہ چلدے پئے ہون یا مر گیا۔ علی، ایہو جیہاں گلاں نہ کیتیاں کر، تے میرا آزار ہے رہیا کہ انج نہ گلاں کیتیاں۔ پتہ ہے کتنا ٹائم ہو گیا؟ کم از کم مینوں سوا گھنٹے توں اُتے ہو گیا۔ اچھا۔ تیرا اورے تک ہی نہیں پوندی پئی۔ لمبراں دے گھر توں جیہڑا درود شریف دے بہانے جانی ہے تے توں تھاؤ نہ نکل سکدی اتھوں۔ اج گھر بھائی ودا ہے۔ تے او اگے گھر کوئی نہیں ہوندا؟ اگے پچھے تے میں چلو جس ویلے او باہر نکلدا اسے ٹائم نہیں آ جاندی۔ اج او گھر ودا ہی، اوندے کپڑے استری کردی رہی آ۔ ابا ویکھ نا، ایدوں ویکھ کیڈی کوڑی جئی جا ہے تے میں ایتھے کھلو کھلو کے تیرا انتظار کر کر کے ایتھے برمات آندی ہے ایڈی، اوئے ہوئے، مسے میں ایتھے کھلو۔ پہلی گل تے کہ اسی لک کے ملدے آں، تے جداں لک کے ملیندا نا، ایہو جیہی جگہ تے ملیندا۔ لے علی، تینوں پتہ، جیہڑا کسے دا کانیا ہونا ہے نا، اوندے نالوں بہتر نہیں بھئی ایہو جی جگہ تے بندہ سکون نال مل لے۔ اگر جے میں کسے سہیلی نوں آکھاں نا بھئی میں ملن جانا، میرے نال آ، تے جس ویلے اس لڑنا، اس پتہ ہی کی، او سارا پک دینا، فلانی جگہ تے میں تینوں لین آؤں گی۔ تیری اسے گل پچھے تے میں ہن تے کسے بیلی نال وی گل نہیں کیتی، تے صرف آہ والی توں سمجھداری والی جیہڑی توں گل کیتی۔ ویسے ہک گل ہے، سمجھدار بھاویں توں نکی جئی ہے، سمجھدار توں ہے ویسے۔ ایڈی وی میں نکی کوئی نہیں۔ آ میری بانہہ تے مارنا چھڈ دے، میں تینوں مڑ پیا آہنا۔ ہلا تے مینوں جیہڑی او گل دس پئی بھرا دے بارے، ہن توں مینوں آکھیا پیا میں بھرا دا رشتے دے گل کریساں یا کوئی۔ علی، تیرا دماغ صحیح ہے؟ جے میں بھرا نوں گل کراں تے میرا بھرا میتھوں کوئی نہ پچھسی؟ مڑ ایندا مطلب توں اونوں ملدی ہے، تینوں اوندا پتہ ہے۔ مڑ میں کیویں کراں؟ مڑ میں اتھوں نہیں رہیندا تیتھوں بغیر۔ ہن مینوں دس میں کیویں رشتہ منگن آواں؟ میں توں آپ نوں ہی منع کردی ہے بھئی توں آپ نہ آ۔ تے اگر میں گل کیتی تے سدھی گل ایہو آکھنا بھئی تسی ہک دوجے نوں پسند کردے ہو پہلے۔ تے مڑ تیری گل او سچی ہو جاونی بھئی او ساڈا کوئی نہیں ہوون دیونا۔ کوئی نہیں ہوون۔ اس آکھنا توں ایندا مطلب تسی پہلے ہک دوجے نوں ملدے ہو یا تسی جاندے ہو۔ اس گل جس ویلے انہیں پتہ لگنا نا بھئی اسی ہک دوجے نوں ملدے ہو، اس کوئی نہیں کرنا۔ گل سن، توں اپنی ماں نوں آکھ، او رشتہ لین آوے تے او اے نہ دسے بھئی اسی ہک دوجے نوں جاندے ہاں۔ ہلا مطلب آوے رشتہ لین؟ ہاں، توں اپنی ماں نوں گھلیں نا، او میرے بھرا نوں، تے اپنی ماں نوں آکھیں بھئی او میرے بھرا نوں اے نہ دسے بھئی اسی ہک دوجے نوں جاندے ہاں۔ ایہو آکھیں بھئی سانوں کسے دسیا، تساں رشتہ کرنا تے۔ نہیں، ویسے اوہ بھرا تیرے رشتے دی گل شل گھر کیتی ہے صحیح؟ تے ہور کی ہے، چار گھر ہٹا چکیا ہے۔ تے مڑ ایندا مطلب ہے پنجواں ساڈا ہی ہٹا چھڈے اس تے مڑ۔ مڑ ملنا ہی ہوئی آ، اے یاد رکھیں، اس تے پچھے مڑ تے اتھے پابندیاں لگ جاونیاں۔ نہیں علی، تیری ماں گل کریسی نا میرے بھرا نال، اللہ کرسی۔ نالے تیرے بھرا نوں تھوڑا جیہا آکھسی نا، میں آواں نال یا نہ آواں؟ نہیں، توں نہ آویں۔ ہلا میری گل سن، میں اپنی ماں نوں آکھساں نا صحیح مکھن شکھن، نالے ساڈے گھر دے کیہڑی رن ہے تے اتھے نہ کوئی ننان، صرف ہک سس دا ٹونڈا ہی ہے ذریعے۔ نالے میرا بھرا وی ایویں آہندا بھئی چھوٹی جی فیملی ہووے۔ تے پتہ ہی کی ہے؟ اتھے سٹ مڑ، ساتھ توں چھوٹی فیملی ہے کسے دی نہیں۔ نالے علی گل سن، جس ویلے میرا بھرا بیٹھا سی نا، میں اوندے نال گل کریساں گئی کہ جس ویلے تیری ماں رشتہ لے کے آؤسی نا، تے او وگ جاسی۔ میں نا بھرا نال گل کریساں بھئی صحیح ہے، چھوٹی جی فیملی ہے، نالے آ نال تاں تھے ہے۔ ہاں۔ کوئی میں دور وی کوئی نہیں، میرا جس تیرے کن دل کیتا، میں تینوں اس ٹائم ملن آ گئی کرساں۔ چلو صحیح ہے، اج میں اپنی ماں نال گل کر کے آیا تے ہن میں جا کے ہی انہاں آکھنا بھئی جا کے توں رشتہ اپنی ماں نوں آکھیں بھل کے وی میرے بھرا کول ناں نہ لوے بھئی اسی جاندے، کیوں؟ اے شہر نہیں، اے دیہات ہے۔ بس ٹھیک ہو گیا۔ ایتھے مرضیاں دے رشتے نہیں ہوندے، ایتھے گھر دے رشتے۔ سمجھداری ہیں جیہڑی مینوں تے ایتھے دور نہیں جاون دیندیاں۔ نہیں تاں تینوں پتہ ایتھے آ ہک ہور وی چھوہر بڑی سوہنی جی لگدی پئی۔ میرے نال شادی کرنی کیوں نہ ہن نہ پئی ماری۔ تے ہک میں ہن تینوں پتہ کیوں نہیں ہتھ چیندا؟ ہلے تائیں توں میرے نکاح چ کون، جیلے تاں میرے نکاح، میں تاں نہیں سموسہ بنا کے دھرنی ہے، اے یاد ہے۔ علی، میری شادی توں بعد توں کٹنا؟ نہیں، مڑ تیتھوں بغیر گزارا وی تے نہیں ہوندا۔ نہ مار۔ ہن جا، چل بھج، بھج۔ اچھا ٹھیک ہے، جیہڑی گل میں تینوں کیتی نا، ہاں۔ اپنی ماں نوں چنگی طرح سمجھا کے گھلیں۔ ہلا چلو ٹھیک ہے، میں سمجھا کے اجو گھلاں یا کل؟ جیسے تیرا دل کرے۔ ہلا چل، جا، توں پہلے جاسیں، میں تینوں ویکھساں تے اس توں پچھے مڑ میں جا۔ اوئے والے اوئے، پچھوں ہٹ کے نہ ویکھیا، چلو چنگی گل۔ ہلا جا ہن۔ جا کے ہن ماں نوں فلم پاویے۔ امی نوں۔ اس کمینے دا فون آیا، اج ویکھ لے، مڑ چکر نہیں سن لایا۔ اخیری ویکھ فون۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر جاؤ؟ کدھر کم جاؤں، خیر ہے؟ میں تیرے نال ایک کم ہے۔ حکم کر میرا بھرا، بول۔ ہیں؟ حکم کر۔ نہیں، پہلے کی گل کیتی؟ میرے تیرے کن بند ہن نا، توں گل کر جیہڑی کرنی ہے۔ اچھا، گل اے ہے، جیہڑی او صبا نہیں؟ ہاں۔ ہیں؟ مینوں بہت چنگی لگدی، میں اوندے نال پیار کرنا۔ ہلا۔ میرے کول سنیہا سنوہا جیہڑا میں دیواں۔ توں مینوں اے دس بھئی توں اے مینوں سنیہو سمجھیا ہویا کہ تیرا سنیہا لے کے جاواں صبا کول کہ سہیل پیا آہدا میں تیرے نال بہوں پیار کردا، میں تے ایتھے مردا، یہ کردا، وہ کردا۔ اے پیار شیار کوئی نہیں، صرف ڈرامے بازی ہے جیہڑی توں کر رہیا۔ اپنی حالت تاں ویکھ، اوہدی حالت ویکھ جی، حالت ویکھ پہلے۔ جیویں اس بھرا رکھیا نا، اس اپنی بھین نوں تلی دا چھالا بنا کے رکھیا ہویا۔ تے ہن ککھاں توں وی توں ہولیا کر چھڈنا۔ توں کوئی ہور بوہا ڈھونڈ تے اپنے رنگی کوئی غریب جی ڈھونڈ۔ تے او تیری سہیلی نہیں؟ تے میری سہیلی ہے تے کی میں مڑ ہن جا کے آکھاں بھئی توں ایہدے نال پیار کر تے ایہدے نال گل کر؟ میں پاگل ہاں؟ تے خبردار اگر دوبارہ اوہدا ناں تیرے منہ تے آیا، میں کوئی ذرا لحاظ نہ کرنا کہ توں ساڈے تھیں دا ہے۔ میں تینوں بنا چھڈنا ای نپ کے۔ اوہدی گل نہ میرے نال کریں۔ اچھا گل سن، میرا دل نا محتاج نہ ہوندا نا، دل محتاج ہی ہوندا ہے جیہڑا بندہ کسے دے مگر جاندا ہے۔ ٹھیک ہے، تسی کوئی چڑیاں ہو کے باہندیاں ہو بھئی کوئی بندہ ساڈے ول آ جاندا ہے۔ تے مڑ ساڈا دل نہ ہووے تے اسی چڑیاں ہی ہوونا، ہور اسی کی ہوونا؟ اچھا، اونوں چھڈ، میرا کوئی ہور ہے نہیں، توں میرے نال نہ پیار کر سکدی؟ لے، آہ بندے دی اوقات اے تے آہ بندے دا رنگ اے کہ جھٹ تائیں صبا پچھے توں مردا پیا ایں۔ ہن جس ٹائم میں آکھیا بھئی اوہدی گل نوں کرنی، توں آکھیا توں تیار ہو جا۔ میں تیرے رنگے کن بیٹھی آں۔ اے میرے ایڈے وی نصیب سڑے ہوئے کوئی نہیں موں، ایڈی وی میں کوئی نہیں موں گئی گزری ہوئی بھئی تیرے رنگے کن بیٹھی ہوواں، سمجھ آئی؟ توں میتھوں کھانیاں نوں لتو۔ اے گل میری ذہن وچ رکھ، میں نا جلدی تھوڑی۔ تے دوبارہ اگر میں ٹکر کے توں کوئی میرے نال ایسی گل کیتی تے میں تیرا منہ بھن چھڑنا ای۔ سمجھ آئی؟ اے میرے گھروں نکل۔ آئے ویکھاں، جے میں صبا نوں کدے ہور دے پرنیون دتا نا، تے میری ویری میرا پیو نہ۔ ہن کوئی لکڑ ہی نال کھاونی ہے۔ پتھر تاں سک گئے۔ السلام علیکم۔ یار اے کون؟ کی حال ہے؟ ٹھیک، میں تاں آکھیا نکل گیا اس۔ تینوں لبھدا ودا موں۔ ہاں۔ تے تیرے گھر وی گیا ہم تے میں آکھیا ہن ڈھوراں ول مڑ وگ گیا ہونا، ہن تاں ادے آیا ہم۔ خیر ہو؟ آ رنڈا نا۔ ہور خیر ہے؟ ہاں۔ توں تاں یار بہوں گھوٹھا بندہ نکلیا۔ گھوٹھا؟ ہاں۔ کیڑا گھوٹھ پنا تیرے نال میں کیتا؟ جیڑے بندے تے میرا دل آ، اس بندے نوں توں وی لائی ودا۔ میں تاں اس مینوں بکرے دی سونہہ۔ اوئے میں تاں گھر دی موئی ہے، تے میں کسے نوں بھیڑی اکھ نال ویکھیا ہی نہیں۔ اوئے آ سمران نہیں؟ ہاں۔ اوندے نال میرا بڑا دل آ نکاح تے۔ ہاں۔ تے کر میں گل کراں اوندے نال۔ گل تے یار میں اگے اوندے نال کر چکا میں اک ویری۔ مڑ؟ اس آکھیا جیڑا واجد نہیں۔ ہاں۔ کہ میں نکاح اوندے نال کرنا تے اس میرے نال کرنا۔ میں تاں اوندے نال گل ہی کدی نہیں کیتی۔ آمدی جاندی ہے، او میری بہن دی سہیلی بنی ہوئی۔ ہور اس لیول تے تاں میں انہاں نال گل کیتی کوئی۔ مڑ او کیوں آہندی ہے بھئی میں واجد نال نکاح کرنا تے اس میرے نال کرنا؟ توں میرے نال کدی گل ہی نہیں کیتی۔ مڑ جے میں تیری منت کراں تے من جاوے تے مڑ راضی۔ ہن گویڑی مننا تاں اس کوئی نہیں۔ ہاں۔ پر ویکھ لا، جے کریندی ہے تے ٹھیک ہے، جے نہ کرے تے میرا تے دل اگے پٹ ہویا، تھوڑا توں کر لا اوندے نال۔ اوندا جو دل ہے تیرے نال، تے تیرا وی دل اوندے نال ہے۔ نہیں، نہیں، میرا کوئی نہیں دل یار۔ خیر ہی مڑ میرا دل ہوندا تے میں تینوں دیواں۔ تیرا ڈھیر منہ سن، تیری کہی او بندی ودھ دئی نہیں۔ ہور کی؟ بندی تے میں کڈھا چھڈینا موں۔ نہیں، بندی نہ کڈھا، میں پچھدا اس توں۔ تے میں او جے من گئی، تے مڑ میاں تینوں میں دسیساں۔ جے میرے کان من گئی، تاں وی تینوں دسیساں۔ کرنی تو اپنی ہی ہے، کیونکہ او جو پئی آہندی ہے بھئی میں واجد نال پرنیونا۔ او میری قسم والی گل ہے۔ میرے بارے تو اوندے نال کرنی کائی نہیں۔ لے، میرے کول خدا ضامن منگ لے، تیری گل ضرور۔ چلو، لگ جاسی پتہ ہے وی۔ ہن توں مینوں کوڑیا سمجھدا؟ اوندے مینوں گھوٹھا تے میسا وی سد لیا۔ تینوں میں بکرے دی سونہہ چا کے دسی ہے، میری اوہدے نال کوئی گل شل کوئی۔ بکرا تینوں پتہ مینوں کتنا پیارا ہے۔ او تاں بڑا پیارا تینوں بکرا۔ مڑ؟ تے مر وی جاندے نو، او تے کوئی نہیں آکھی جاندی۔ لوت مرساں، او مر وی جاندے۔ یار بندہ عجیب ہے، مڑ کڑی جاندا ہے گل۔ میں کڑیندا اس توں بڑے تے مرن دا ناں دا ناں۔ اپنے ہتھاں نال کوساں، قربانی کرساں۔ مرنا کیوں؟ ہاں، جسے ویکھیا نا بھئی ساہ ایسے دی چا چھڈینا، جسے ویکھیا مرن لگے، اسے چھری مار کے آکھساں میں قربانی کرینا۔ چلو ٹھیک۔ میرے نہر دے نال بیٹھے نے سارے سمو پئے۔ جی ہاں۔ اے میری بوڑھی دے نانکے آ۔ اچھا۔ اے گل دی تے مینوں بڑی خوشی ہوندی پئی ہے بھئی چلو اپنے ہی ہو۔ باقی میں تینوں پیسے لکا کے کوئی نہیں رکھنے۔ آہ میرا گھر ہے۔ ٹھیک ہے، دھی او آ بہن جیہڑی میں تینوں آدر سکدی ہے۔ تے چنگا تے کم آ وی چوں کپڑیاں دے وچ نہ ولیٹ کے وگ جاویں آ۔ آ جیہڑا توں وی قرضے ہیٹھ آویں تے میں وی قرضے ہیٹھ آواں، لاہنے وی پچھے اوکھے ہو جاندے۔ کیہڑا میں کوئی دوئی شادی نہیں کیتی بہن پچھے۔ صحیح۔ میری سوانی موئی آ، کرنٹ لگا۔ اچھا۔ تے میں پچھے مڑ شادی کوئی نہ کیتی۔ میں کہیا مڑ پہلے بہن ٹانگے لیساں۔ صبا! ہاں جی۔ پانی ٹھڈا مینوں ہی چا پیواں گیا۔ تے جھٹ آ کے بہہ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایدوں آ بہہ میرا پتر۔ تے کریندا کی اے چھوہر تہاڈا؟ چھوہر میرا کردا اے کم جیہڑا لبھ جاوے، تینوں پتہ اے، ویہلا بہن والا تو ہے کوئی نہ۔ تے اونج مطلب اے، گھر دی ساری ذمہ واری، ہور تاں میتھے ہے کوئی نہ، میتھے ہے اکو اک پتر۔ اج نہ کوئی برادریاں دے حال ہن، تینوں پتہ جیہڑے حالات برادریاں دے ہن۔ ہاں؟ تے سہارا نا مڈھوں۔ جی۔ اللہ توں سوا ہوندا کسے دا کوئی نہیں۔ بالکل۔ جیہڑا کسے دی تک رکھنی ہے نا، او بندہ شندہ کوئی نہیں۔ میں ویکھیا ہویا ہے، اوہنوں والی بال دا وی شوق بڑا ہے۔ ہاں جی۔ ایویں نا؟ ہاں، والی بال تاں مڑ او تاں تینوں پتہ ہے، انج ہویا بھائی۔ اور میں ویکھیا ہویا ہے، چنگی گل، میرے ولوں تاں ہاں آئی۔ میری گل سن، میرا پتر واجد، میری گل سن۔ اللہ تیری کرے زندگی۔ تیری بہن جیہڑی ہے نا، میری گل سن، میں اس نوں نونہہ نہیں، اینوں دھی بنائیساں۔ آندے سارے آ گئے۔ مڑ آخر دینی تاں ہے۔ ہاں۔ ہن میں تاڑی وتاں بھئی او بندہ اپنی بہن کن لواں، جیہدی ماں وی موئی ہوئی ہووے، پیو وی موئے ہوئے، بھرا وی تم موئے ہوئے ہوس، بہن وی کوئی نہ ہوس، ہکو نلاج اکلا ہووے، تے او میری اے بے وقوفی۔ صحیح گل ہے، صحیح۔ اے وی سندی پئی جے تینوں ماں سمجھے اس تے توں دھی سمجھنا۔ بالکل۔ جے تیری بے حیائی کرے اس، تیرے کیہڑی ڈھڈ دی جمی ہوئی، توں وی منہ دے اُتے ہی نہیں مارنی۔ اللہ خیر کرسی، پریشان نہ ہو، اللہ دی ذات بہتر کرسی۔ تے او آہدے نا، ہک آکھے دوآ منے، اوہدا رب نہ بول بنے۔ تے نیتاں صاف ہوون تے سارا کجھ ٹھیک ہوندا۔ تے توں پریشان نہ ہو۔ میری گل سن، میں آ ہک پیٹی او پئی ہے، ہک اساں گواڈیاں رکھی، ساڈے رکھن دی واہ کوئی۔ تے سامان سمون ایہدا بنیا پیا۔ میں ایڈا پہاڑ لما کرنا کوئی نہیں۔ میں اٹھ 10 گھر برادری دے سٹ کے رکھ تے میں انہاں دے ہتھ چ دواونے تے ایہدا فرض ادا کر سکاں۔ بس توں ٹھیک۔ بھاویں جیڈا پاٹو کیتی آویں، مینوں اس گل دا اعتراض کوئی۔ اللہ خیر کریسی، اللہ خیر کریسی، توں پریشان نہ ہو، جیہڑا جو نصیب وچ ہے نا، اللہ پاک بہتر کرسی۔ تے باقی سامان ویکھ، میری گل سن، وڈی گل اے ہوندی ہے، بھئی دھی پتر سکھی ہووے نا، تے سامان مڑ ساری زندگی بندے رہندے۔ تے جے بعض اوقات انج ہوندا ہے، بھئی اگلے ستاں محلاں دا سامان دیندے نے تے اگوں وسیب کوئی نہیں، تے او وی کائی نہیں گل ہوندی۔ ساری گل ہوندی ہے بھئی چنگے وسیب دی۔ دھی پتر سکھی، میری واسطے۔ ہور منی۔ جتن تک نا ایتھوں میں اکلا، جی۔ نہ میتھے ہور بہن، نہ ماں، نہ بھرا۔ ہاں۔ میں وی کم دھندے تے وی نکلنا ہوندا، میری بہن ہوندی گھر اکلی۔ اچھا۔ اپنے چھوہر نوں آکھیں بھئی میرے ول پیر نہ رکھے، اتنا تک جناں تک جنج نال نہ آوے۔ ٹھیک ہو گیا۔ نہیں، میں اوہنوں منع کر ویکھ نا، میری ماں بیٹھی ہوندی یا میری بہن بیٹھی ہوندی یا میرا کوئی بھرا ہوندا یا میرا پیو بیٹھا ہو، آوے جاوے۔ جے سندے سٹی اسے دی ہے۔ صحیح آہدا پیا، بالکل۔ بتری دنداں چوں کڈھ سٹیوے نا، او مرد مچھ نال تے قد بت نال تے ہوندا ہے، مرد تے ہوندا ہی گل نال۔ بالکل۔ اے تینوں میں دے سٹی۔ بالکل۔ لیکن اے کم کرے بھئی میرے گھر نہ ٹوکا رہے۔ نہیں، نہیں، توں نہ پریشان ہو۔ ہن میں کو ادھے نہیں آندا تے کہ آمنا وی کے آسو، اللہ معافی دیوے۔ نہیں، گھر اوہدا اپنا۔ چلو، مہینے چ اک آدھ واری میں پہلے فون کر کے دسے بھئی بھلا میں ادھے کیوں آیا تے آونا ہے میں دمی۔ میں پتہ ہویا سی بھئی 5 منٹ میرے ہوندیاں تک بس۔ مڑ اللہ سوکھ۔ صحیح ہے۔ شادی ہو گئی، دن راتی بھاویں رہوے نہیں تھئی، مینوں کوئی اعتراض ہونا۔ صحیح گل، صحیح آہدا پیا، بالکل ٹھیک ہے۔ میں نہیں، نہیں، او ادھر نہیں آندا۔ اللہ پاک سکھی رکھو۔ جیہڑا دھی یا پت ماں پیو توں بغیر سنبھیا ہووے نا، او تھوڑا جیہا لڈڑا وی ہوندا۔ بالکل انج۔ او تھوڑا جیہا سخت مزاج، چڑچڑا پن وی ہوندا۔ ہاں، انج گل۔ تے اے توں ویکھیں، ماں بن کے۔ میں سمجھدی پئی ہاں، مینوں سمجھ آندی پئی تیری گل دی، توں پریشان نہ ہو۔ تیری دھی ہوندی تے اگاں کدے آکھ ویکھ کردی ہوندی، کیڈے ہول اندروں آونے آنی، پتہ نہیں کیہو جے نکل۔ صحیح آہدا پیا۔ میرے اندر وی ہے۔ ہونے چاہیدے نے، کیوں نہیں؟ دھی پتر جیلے بندہ بہن ہن، اوہدی تے ماں وی توں تے پیو وی توں، سارے سانگے ہوئے توں، تے توں نہیں سوچنا تے ہور کائیں سوچنا ہے؟ اوتھے پانی لیا کے رکھ، میں برف لئی آواں، روٹی کھا، روٹی کھا کے تے مڑ جاویں۔ نہیں، روٹی میں نہ کھاندی۔ پہلے دے ہی توں ہن۔ میری گل سن، ویکھ میرے پتر واجد، روٹی کوئی ہر گل منساں، اے تے میں مننی کوئی نہ۔ اٹھ۔ ہن اے تاں نہ کریں آ، تے میں ونجن دیویں تے چنگا ہی آ۔ اوئے اللہ میریا، انہاں نال اج دی دھپ لگ گئی۔ مڑ انہاں پٹساں۔ اک واری تے ولے ولے انج ہے نا۔ نی صبو آ گئی، شکر اے۔ بڑی مصروف رہن لگ پئی اے۔ تے تینوں کیہڑا میرا گھر کوئی نہیں دسدا؟ بھئی میں تاں جانی آں گھر۔ اگوں تیرا بھرا بیٹھا ہوندا کھپ کھلار کے، جیلے گھر وڑو۔ کی اے؟ میری بہن جو گھر کونی، توں مڑ ساڈے گھر کی لین آونی اے؟ جے میرے بھرا دی گل دی کاوڑ نہ سمجھی کرنی۔ کیوں نہ کاوڑ کراں؟ کیہڑی وجہ توں نہ کاوڑ کراں؟ بھئی او جیہدا دل کرے اوہدی بے عزتی کر چھڈے تے اگلا بندہ چپ کر کے لنگھ جاوے، اگلے بندے دی عزت ہی کونی ہوندی۔ تے کدی میرے بھرا تیری بے عزتی کیتی وی ہے؟ لے، اس او تک دے وچ چون گلاں سنا لئیاں نے۔ نہیں۔ کی آکھیا؟ میں ایویں آکھیا چا، میں کہیا بھانڈے شانڈے تے کونجدا ودا ہے، تے صبا گھر کونی، پر پرنی لے۔ تے کوٹھے نوں میں کہیا اسی جاونا، مٹی شٹی چاون تے ونڈبار ول وی جانا، تسی روں دی گل کیتی آ۔ آکھے میں پرنیواں نہ پرنیواں، تینوں کیہڑی شے دی تکلیف ہے؟ توں کون ہوندی اے میرے کولوں پچھن والی؟ پہلے توں اپنا تے کر لے، میں جو وی کراں، میں کوارے ہوئے تینوں ساڑنا۔ ہن مینوں کیہڑی شے دا ساڑ ہے؟ او میرا بھرا دکھ توں گل کریندا۔ ہن کیہڑی شے دا دکھ ہے؟ گل تے سن، تینوں پتہ جدوں دی میری ماں موئی نا، میرے بھرا اس گل مگر شادی نہیں کیتی پئی میں جو شادی کرساں، جیہڑی ہوسی، مطلب جیہڑی میری بھرجائی ہونی، او میرے ایویں جھڑکسی یا میرے نال لڑسی، میرے بھرا توں کوئی برداشت ہونی؟ اونوں میں دکھ لگدا ہے۔ بڑا دکھی تیرا بھرا ہے۔ میرا بھرا بہت چنگا ہے۔ ہاں، ویہدی پئی ہاں۔ چنگیائی۔ گل سن۔ ہاں۔ جیہڑا سہیل نہیں، ہاں۔ او میرے مگر نہیں ہتھ دھو کے پیا کھلا۔ او ترٹ مویا اگے دن میرے ول وی آیا تے آکھیا، صبا مینوں بہت چنگی لگدی ہے۔ میں تے کونج کے لائی، میں کہا، خبردار جے توں اوہدے ولوں ویکھیا۔ میں کہا، میں تیری دوویں اکھیں کڈھ چھڑنی، توں مینوں جاندا نوں اجے تائیں۔ تے مڑ اگلی گل ویکھ، آکھیا، چلو صبا نہیں پھسدی، تے توں دس تیرا کی خیال ہے؟ میں مڑ میں کہا، اس ٹائم کالیا۔ میں کہا، تھائیں میں تینوں جتیاں نال انج ویران کرنا نا، میں کہا، توں شکل نوں اتھے اچ وکھاون جوگا رہنا۔ تے عزت نال نکل جا۔ نمونے جے دی شکل ویکھ، او جے میں ٹکراں تے میں اتھے ویٹھیا ہویا، جے توں ٹکریں تے اتھے ویٹھیا ہویا۔ اے نمونے اتھے اچ کوئی وی نہیں گاہ گھتیندا۔ توں سنا، بھرا لو۔ ہاں، تے گل تے دوسری بول کے میرے بھرا علی خان نوں ہاں کر چھڈی میرے۔ سچی؟ ہاں۔ مبارک ہے ڈھیر ساری۔ خیر مبارک۔ تے ساڈی تھوڑے ہی دی شادی ہو جانی۔ لے، ویسے نا صبا، کوئی کوئی قسمت آلے ہوندے نیں اس دنیا دے وچ جنہاں نوں پیار ملدا ہے۔ پر جیہڑے اکثر لوگ نا ویکھیا کہ انہاں نوں پیار نہیں ملدا، شودے روندے دھوندے ہی رہ جاندے ہن۔ سمرو، نال تینوں پتہ اک گل دا ڈر وی ہے۔ کی؟ کہ میں اپنے بھرا نوں کوئی نہیں دسیا بھئی علی خان تے میں پہلے دے اک دوئے نوں جاندے ہاں۔ تے مڑ کی ہو گیا؟ جس ٹائم ہاں ہو گئی، تے برات تائیں گل ساری گڈی شڈی ٹر پئی، جس ٹائم پتہ لگ گیا تے کوئی نہیں رولا۔ جس توں پہلے کسے میرے بھرا نوں دس چھڑیا تے میرے بھرا کوئی نہیں کرنا۔ کوئی وی نہیں، کیا دسنا؟ ہاں سمرو، مینوں ڈر ہے۔ سہیل مینوں آہندا، جے توں میری نوہوں نہ ہوئی تے میں تینوں کسے دا وی نہیں ہوون دینا۔ او ایڈا گبر خان او، بھئی ایڈا تینوں اوہدا ڈر ہے جے اس آکھیا میں تینوں کسے دے نہیں ہون دیونا۔ اگے تھے اچ اس کتنے قتل کیتے ہوئے ہن یا کتنے دے گھر اجاڑے ہوئے ہن۔ اوہدا تے کم ہے تیلی لاونا، او مرد نہیں، او رن ہے رن۔ اوہدے کول نہ ڈریا کر۔ یار ڈردی نہیں، ڈردی اس گل توں آں بھئی او کاوڑ توں اس میرے بھرا نوں گل کر چھڈی تے میرے بھرا رشتہ کوئی نہیں کرنا۔ میں تیری بہن تیرے نال ودی نہیں؟ ہاں، او تے ہے۔ کجھ وی نہیں ہوندا۔ جتھے کوئی مشکل آئی، میں سانبھ لیساں۔ تیری شادی علی خان نال ہو کے راہسی۔ تے ہن تے میں ڈھیر ساریاں تیاریاں کرنیاں پونیاں ہن۔ ہاں، چنگے سوہنے سوہنے کپڑے لے کے پا کے آویں گی۔ جدوں میری ہکا بہن ہے نا۔ سربا والی وی تیری میں ہی بننا ہے۔ کسے ہور نوں توں تے چا آکھیں تے سہی، میں اوہدے شادی تے ہی کوئی نہیں آونا۔ نہیں، نہیں، میں کسے نوں وی نہیں آہندی، تے توں شادی تے توں جتنا تے نہ آئی نا، میں نکاح ہی کوئی نہیں پڑھنا۔ کیوں؟ میرے نال پڑھنا ای؟ نہیں، پڑھنا تے علی خان نال ہی ہے۔ اے توں میری وڈی بہن جو ہے۔ اے ویکھاں، کیوں پڑھنا تے علی خان نال ہی نکاح آیا؟ اے تینوں آکھیا تیرے نال ہی پڑھنا ہے، ہاں؟ تیرے نال نکاح ہوندا؟ عقل توں کم لے۔ او تے مذاق کردی پئی ہاں۔ اچھا ٹھیک ہے، ہن میں جانی ہاں۔ تے گل سن میری۔ ہاں۔ میں آنا اس جیہڑی ونڈوا پھٹیاں والے، انہاں دے نال میری گل ہو گئی ہے۔ ہاں۔ انہاں پھٹی چک کے رکھ لئی ہوئی ہے، سمجھ آئی ہے؟ ہن انہاں دے کولوں او لے کے نا، تے بستریاں ول جاساں گیاں توں تے میں رل کے۔ چلو ٹھیک ہے، توں گھر دے کم کر لا، میں بھرا دے کپڑے استری کرنے، او کر لئی۔ نالے ہن دس چھڈیں کہ سمرو آنا، اوہدے نال میں اوہدے جانا ہے، بسترے نہیں بناونے۔ چلو ماں پیو تے اتھے ہے کوئی نہیں، او بھرا ہے، چلو تھوڑا بہت رل کے اسی آپ ہی سامان بنا لیساں۔ ہاں چل ٹھیک ہے، توں وی ایہہ کم مکا جلدی جلدی، تے میں ہنے آمدی پئی ہاں۔ میں ہنے تیرے ول آمدی پئی ہاں۔ اچھا، توں آ جاویں۔ جدوں دا سنیا ای نا کہ علی خان نال میری شادی، توں تے ہلی ودی ہے، تینوں تے کجھ سمجھ ہی نہیں آندی۔ تے ہور کی ہے، سچی گل ہے، میرا دماغ کم کرنے، میں خوش اتنی ہاں کہ مینوں سمجھ ہی کوئی نہیں، میں کردی کی ودی۔ ہاں، اوہدے جاویں تے پچھوں مینوں فون ہی نہ کریں کہ کیہڑی سمرو تے کیہڑی کی ہے۔ نہیں، تینوں فون تے میں روز کریساں، تینوں ملن وی آئی کرساں۔ ٹھیک ہے، میں جانی، میں جلدی جلدی کپڑے استری کر لی تے ہنے آویں گی۔ اللہ پاک تینوں خوش رکھے، اللہ پاک تیرے نصیب اچھے کرے میری۔ ہاں، میرے کن دعا کریں ڈھیر ساری۔ ٹھیک ہو گیا، اللہ پاک تیرے نصیب اچھے کرے۔ دیکھ لے مڑ، ہاں، پد مک نہیں گیا؟ جا نی سمرو، اے کیڑا پد؟ او تے چھڑا کھلو وگ جانا۔ نہیں، او ڈھیر سارا ولا ہائی۔ اچھا، ہن مینوں پتہ لگا ہے۔ کی پتہ تینوں لگا؟ جیہڑا ادھروں آ رہی ہوں کماند وچ، کماند وچ توں باہر پہرے دیندی رہی ہیں۔ مینوں ہن پتہ لگا ہے۔ میں چھوہر وی ویکھ لیا، میں سنجان لیا۔ سہیل، منہ بند کر کے گل کر۔ کجھ نا تمیز وچ رہو۔ تیرے گھر وی عزتاں بیٹھیاں، کسے دی عزت دے بارے انج گل نہیں کریندا۔ اسی کدائیں گئیاں ہوئیاں نہ سے، اسی ایدوں پھٹی لین جاندیاں پئیاں سے، اسی آہ راہ استعمال کیتا۔ واہ، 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 ہن پھٹی دے بہانے بندے پئے نا، ہیں؟ تے روٹی اسی جو جاندیاں اودے پئیاں ایسے۔ صحیح ہے۔ تے جیہڑا اودلا راہ ہا، اودے کی آ، سپ بیٹھا ہویا؟ اودوں پار ڈھیر بندا ہے۔ ہیں؟ اودوں پار ڈھیر ہے۔ ولا ڈھیر آ سی۔ ہن مینوں راہ نہ لاؤ۔ ہاں۔ مینوں تہاڈا پتہ لگ گیا۔ اچھا۔ ایہہ گل ہن سوہریاں تک جائے گی۔ ہاں۔ ہاں جی۔ ایہہ علی خان نوں میں دساں گا کہ سمرن باہر کھڑی آہی تے صبا رانی کماند دیاں سیراں کر رہی سی۔ ہیں؟ سہیل، آوے، اللہ دا ناں ای، ایہو جہی کوئی وی گل علی خان نوں نہ کریں، میرا اوندے نال رشتہ خراب ہو جاسی۔ سہیل، میری گل سن، اگر تیری بہن دا انج رشتہ خراب ہووے، تینوں تے توں برداشت ہوسی؟ توں کسے دا گھر کیوں برباد کردا پیا؟ میں وی ایندے پچھے لگ لگ کے خراب ہو نہیں گیا؟ جے ہن رشتہ خراب ہو جائے۔ برادری وچ ڈھیر سارے رشتے ہن، تینوں دیندے ہن، توں اودے کر لے، جو اودے کرنا چاہندی ہے، وچ کیوں ٹنگ اڑائی کھلا ہے توں؟ ایہہ ٹنگ میں اڑانی پینی ہے مینوں۔ اڑائی ودا ہے تے لت تیری بھجنی ہے، ذہن وچ رکھیں۔ ساڈا کجھ نہیں جانا۔ نال میں تیرے توں پہلے دا علی خان نوں پسند کردی ہاں، میں اونوں چھڈ کے کیویں تیرے نال کر لواں؟ اونوں جے توں پہلے دا کردی آ نا، تاں میں تیرے پچھے پچھے ہاں۔ تے میں جیہڑا تیرے پچھے پچھے رہیا ہاں پیار کرن واسطے۔ دل تے کسے دا زور کو نہیں ہوندا۔ اوہدا دل اوہدے نال اے، اونوں کرن دے۔ توں مہربانی کر، اوہدا چوکا چھڈ دے۔ ایہہ چوکے چھڈن دی گل کائی نہیں۔ ایہہ میں جاندا پیاں، تیری سس نوں دسیساں، تیرے بھرا نوں دسیساں، علی خان خود نوں دسیساں۔ آوے، اللہ دا ناں ای، چھڈ دے اس گل نوں، کوئی ہور لبھ لا۔ آوے، انہاں نوں نہ دسیں۔ بدنامی نہیں لویندی۔ آوے، میں وی تیری منت کریندی پئی ہاں، توں ایہہ کم نہ کر۔ ایہہ کم کرنا پوسی مینوں، اسے کماند دی سونہہ۔ جیڈی بھیڑی شکل ای سن، اوڈے بھیڑے اس بندے دے کم ہن۔ او کی آہدا نا، کتے دی پوچھلی کسے 100 سال ونجھلی اچ گھتی رکھی نا، سدھی مڑ وی کونی ہوئی، ایہدی وی، اس وی سدھیاں کونی ہوونا۔ ایہہ شیطان بازی لاونی تے لاونی۔ سمرو، جے علی خان نوں پتہ لگا تے اس میرے نال شادی کوئی نہیں کرنی۔ توں پریشان نہ ہو، توں سارا کجھ سٹ اپنے رب سوہنے تے، رب سوہنا بہتر کرسی۔ ٹھیک ہو گیا؟ توں پریشان نہ ہو، جے تیرے گھر جا کے تیرے بھرا نوں، تیرے ساریاں نوں دسیندا ہے نا، میں وی تیرے نال کھلی ہاں، میں وی کوشش کریساں۔ اللہ کرسی کوئی نہ کوئی نیک راہ نکل آسی۔ پریشان نہیں ہونا۔ سمرو، جے میرا علی خان نال رشتہ نہ ہویا تے میں اس توں بنا مر جانا ہے۔ توں مرنا وی کوئی نہیں، توں اوہدے گھر ہی جا کے وسنا ہے۔ آہدی نہیں پئی پریشان نہ ہو، رب سوہنے تے سٹ، رب تے سٹیے سارا کجھ بہتر ہوندا ہے۔ چل ٹر چلیے، پھٹی چا کے آویے۔ ویہڑا ہی خالی ہو جانا، سبو وگ گئی تاں۔ اللہ کیویں کیویں انتظام کردا ہے، معاشرے کیویں ودھیندا ہے۔ کسے دی دھی ایدے دے سٹی، کسے دی بھین ایدے دے سٹی، کسے دی بھین لے لئی، کسے دی دھی لے لئی۔ بچے جم گئے، انساناں دے وچ پیار بن گیا۔ بسم اللہ کر۔ ایتھے بہو۔ نہیں، میں بہون کوئی نہ آئی۔ کیوں؟ خیر؟ میں ہاں کاہلی کاہلی۔ میری گل سن، او سیانے آہدے بھئی ڈٹھا پیر تے پائی کرامات۔ تیری بھین تاں میں لئی آئی بھئی میرے گھر، میرے پتر دا گھر وسیسی۔ کی بنیا ہن؟ منگنی تاں میں اس توں کیتی آئی۔ جیہڑیاں گلاں میں سندی پئی ہاں، ہوا گھلدی ہے تاں ہر کسے نوں لگدی ہے۔ سمجھ آ گئی؟ بھین، تھوڑا جیہا مٹھا بول، میں شریکاں والا، کیہو جیہیاں گلاں کردی پئی ہے؟ شریکاں والا تاں میں کوئی نہ شریکاں والے، میرے کوئی نہیں چودھار شریک بیٹھے ہوئے۔ تے کی بنیا کی ہے؟ بنیا کی ہے؟ میں تاں اس بھروسے تے آئی ہاں بھئی چنگا گھر ہے۔ چھوہر وی، توں وی او دیہاڑے چون گلاں کیتیاں، اونوں میں دھی تے تیرے سامنے میں آکھیا میں دھی بنائیساں۔ ہیں؟ لیکن جیہڑی گل میں سنی ہے، میرا تاں دل آہدا پیا زمین ویل they تے میں وچ لہہ جاواں۔ توں کی سنیا؟ کی سنیا؟ لارے کدائیں تے کارے کدائیں۔ او میری بھین، او میں بھل جاساں بھئی توں کیوں بدنامی کردی پئی ہے؟ میں تے اتھے جا کے گھر بدنامی لئی ہے بھئی توں کیہو جئی رنڈن جو ہے۔ ایہہ بدنامی ہو گئی؟ گل ہوندی ہے تاں۔ توڑ میرے گھر آ کے تے میری بھین دی بدنامی پئی لیندی، ہور میں تینوں کی آکھاں؟ میری گل سنے نا، میں ڈھیر گلاں کے نہیں کرنی۔ میں تیری بھین نوں پائی آئی سونے دی مندری، 3000 اوہدی تلی تے رکھ گئی ہاں میں۔ او میرا سامان میں انچے دے، بہن توں بے شک گھر بہہ، جدے مرضی کر، میں کائی نہیں لینی۔ ماں، گل سن، بندے کی آکھسن؟ میں تے ساری برادری نوں دس سٹیا، تے ایہہ گل کی، مینوں گل تے کھل کے دس۔ کم تاں ثابت کر میری بھین دا تے یا میرا۔ تیری اکھیں تے چڑھیا ہویا ہے پردہ، تینوں ایہہ نظر کائی نہ آندی۔ تیری بھین تے، توں تاں ظاہری گل ہے، تیری او بھین ہے، توں اونوں کجنا ہویا، ننگیا تاں کوئی نہ کرنا ہویا۔ پر توں میں ایہہ دس بھئی جیہڑی او سمرن میں سنی اوہدی سہیلی بنی ہوئی ہے۔ ہاں۔ ہیں؟ او کماند اچ لے کے بیلی نوں تے او لے کے وڑی ہوئی آئی تے او سنیہے مینوں پکے بندے دسیا تے۔ ہن توں مرو دونوں۔ ہاں۔ تے مڑ میں تینوں باجھ لا کے گلاں بھئی میری بھین تے الزام بھئی اوہی سوانی، میں تیرے ہن بکھی پواں۔ اچھا، اچھا۔ میں ہن تینوں دس کی آکھاں، توں بھج کے جو بدنامی لا لئی۔ جیلے تیری اکھیں توں پردہ ہٹیا نا، تینوں اس ویلے پتہ۔ آ سمرن، سمرن آ، ماسی کی گل کردی پئی؟ ماسی۔ ٹھہرے نے، اس توں پچھے نا، کی گل کرے؟ کی گل ماسی کیتی ہے؟ میں اوہ کیتی جیہڑی کر کے آئی کھلوتی ہے۔ ہیں؟ توں سمرن ہے؟ ہاں، میں سمرن ہاں۔ ایہ جیہڑی ہے، اوہدی بہن صبا ہے، اوہ تیرے نال ہی ہے، تیری سہیلی ہے نا بنی ہوئی، ہیں؟ میری سہیلی۔ مڑ سہیلی تے چنگا دینہہ چاڑھے ہے۔ کی میں کیتا ہے ماسی؟ کی کیتا؟ اوہنوں لے وینی ہے، میں توں پھٹی چگن دے بہانے نال لے کے وینی ہے، تے ہن بیلی نال ملے نی، تینوں شرم کوئی نہیں آندا، حیا کوئی نہیں آندا؟ نہ، میری ماں، ماں وی ہے، ماں ایسی کوئی گل ہی کوئی نہیں۔ او میرے نال پھٹی چگن ضرور گئی آ۔ میری ماں، او پھٹی چگن میرے نال ضرور گئی آ۔ ٹھیک ہو گیا سی، پھٹی لون جا سی، اس راہ توں لنگھی آ سی۔ مینوں کسے بندے چھیڑیا، بلایا، اوہدے نال میری گل آ۔ ہن میں کہیا اتھے کھلو، میری گل سن لواں۔ صبا نہ، او میں آں۔ اس گل دی میں تسلی۔ توں کماند اچ آ تے صبا باہر کھلوتی۔ صبا، میں کہیا 2 منٹ کھلو۔ توں کماند اچ اپنے بیلی نوں ملن گئی ہے تے میری بہن نوں باہر کھلا رہی۔ میں ہن ملن نہ گئی، اس گل میں نا تھوڑی جہی کرنی آ۔ میں کسے سائیڈ تے ہو کے کر، تے میں صبا نوں آکھیا سائیڈ۔ توں جیہڑا ہے نا، میری اکھیں توں دور ہو جا، میں تے او نہ ہووے میں نا کوئی ظلم کر دوں۔ دفع ہو۔ چل دفع ہو۔ میری ماں۔ اس گل نوں چھڈ دے۔ میں چلی جانی ہاں، میں اتھے 1 منٹ وی نہیں رکدی۔ میری 1 منٹ گل سن لے۔ میری ماں، اگر تیری دھی وی ایہ غلطی کردی تو اوہنوں وی معاف کر دینا۔ صبا اچ کوئی عیب کوئی نہیں۔ ایہ جیہڑا ہے نا، ہور عیب کیویں بناونا ہے؟ تے میری بہن نوں پاہرے تے کھلار کے اپنے بیلیاں نوں پاہرے تے میں کوئی نہیں کھلاری۔ چل دفع ہو، چل نکل اتھوں، میرے گھر اج توں بعد نہ آویں۔ میرے نال نا تھوڑا نا آرام نال۔ میں جو اپنی غلطی آپ مندی پئی ہاں کہ صبا دی کوئی غلطی نہیں، ساری غلطی میری ہے۔ تیری غلطی، کیوں لے کے گئی ہیں؟ چل دفع ہو، تینوں میں پیا آہنا بھئی میرے توں بہت برا کرساں میں۔ چل دفع ہو۔ ہن تاں یقین آ گئی۔ بالا حسین ہے، بن ماں باپ دی سنبھی ہوئی ہے۔ آ گئی سمجھ؟ اسے نال گروہ آس۔ تے او آپ تک بری کوئی نہیں نا، مینوں پتہ ہے، خدا دی قسم، او بری کوئی نہیں۔ اجے بالڑی ہے۔ تے باقی تیری دھی ہوندی، اس کولوں ایہ غلطی ہو جاندی، تاں وی تے دڑ وڑ جاندی۔ میرے کول وی شک دی نا، شامی اپنے پتر نوں لے کے آ جا تے چار بندے نکاح کر کے لے کے آ۔ منہ چوں کڈھیاں گلاں جیہڑیاں نا پرائیاں ہو جاندیاں۔ توں وی منہ وکھاون دے قابل نہ رہسیں تے میں۔ چلو ٹھیک ہے، میں تیری گل من لئی۔ ٹھیک ہے، میں ہن کوئی گل نہیں، اللہ پاک کیتے اتنے تے پردے دیندا بیٹھا ہے نا، میں وی دے لیساں پردہ۔ واقعی اللہ دی قسم ہے نا، جویں توں آکھیا نا میں دھی بنا کے رکھساں، توں پہلا قدم ہی دھی آلا چایا۔ دھیاں دے بندے عیب لکا لیندا تے نوہاں دے وی توں لکا لیندا۔ ساجد میرا پتر وی پتراں جیڈا وی ہے تے بھراواں جیڈا وی ہے۔ ٹھیک ہے، منیا میرے کول دھی کائی نہیں، پر لیکن مینوں دھیاں دی قدر ہے۔ پر ایہ مینوں دس بھئی، ٹھیک ہے، میں جو میں سنی ہے، مینوں کاوڑ آئی ہے، غصہ بڑا آیا۔ میری جگہ تے، تیری جگہ تے کوئی ہور وی ہوندا تے ایویں ہونا۔ تے ٹھیک ہے، توں حقیقت دا پتہ لگ گیا۔ ہاں، مینوں پتہ لگ گیا، ٹھیک ہے، توں آہدا پیا ایں نا بھئی شامی، میں شامی پتر نوں لے کے آ ویساں۔ کسے نوں سدن بلاون دی لوڑ کوئی نہیں۔ چپ کر کے کجے کنی اوہدی ٹھگڑیاں ولھیٹ کے مینوں چا دے، مینوں کاہے شے دی لوڑ کوئی نہیں۔ ایہ تیرا میں تیرا ایہ جیہڑا نا چنگے ماں پیو دی جمی ہوئی۔ میں تینوں سلوٹ۔ تے باقی جیہڑی غلطی ہو گئی ہے نا، مڑ تینوں پتہ ہے جیلے بندہ سندا کاوڑ تاں چڑھدی ہے۔ نہیں، او تیرا حق۔ ہیں؟ تے او جیہڑا ہے نا، میرے کول کوئی غلطی نال کوئی غلط گل نکل گئی ہووے تے اوہدی معذرت دے، کیونکہ ہن میں دھی جو سد بیٹھی ہاں، سمرن دی غلطی۔ تے ہک ہن اج توں بعد کسے نوں ہک پتر نہ آکھیں۔ کتنے پتر ہن جی؟ اللہ خیر کرے تے ہن توں وی پتر ہو، ہن دو پتر۔ او وی پتر ہی تے تھی۔ ہاں، بالکل ایہہ گل تیری ٹھیک ہے۔ چلو، جذبات وچ آ کے میں نا، اوہنوں میں لے نہیں جاندا نال۔ ہاں۔ میں اتھے شہر وچ جا کے کوئی کپڑے، ٹھیک ہے؟ بہرحال جو وی ہے نا، میں تاں نہیں، چھوڑ پرا کپڑے جتے۔ جیہڑا جتنا جلدی ہو سکدا۔ میں پچھے دیندا رہساں، لیکن ہن جیہڑا تھوڑا بہت شوق نہیں۔ ویکھ میری گل سن، کجے کنی ہو جاوے نا۔ ہن تاں میں کاوڑ چڑھی ہے تے میں آ کے کیتی چا۔ ہیں؟ اجو ہو جاسی۔ چلو ٹھیک ہے، توں آہدا پیا تاں ٹھیک ہے۔ میں تیری گل تے عمل کردی ہاں، ٹھیک۔ بسم اللہ کراں۔ میرے نال نا زبان ساجی نہ کیتی کر۔ مینوں سب توں ڈھیر نفرت ہے نا اس تھیں دے وچ، تے او تیرے نال ہے۔ توں ایہ دس، او زیب تینوں آکھیا میرے نال نکاح کر، انہوں کی آکھیا؟ میں نہ کیتی ہے، میں کہیا میں واجد نال کرنا ہے۔ اچھا، مینوں کتنی واری آکھی؟ کتنی واری آکھیا؟ کیہڑے بندے نوں توں ایہ نہیں آکھیا بھئی میں واجد نال نکاح کرنا؟ ہاں۔ تے کمانداں چ کس نال ودی ہوندی؟ پر تینوں حقیقت دا پتہ ہی کوئی۔ مینوں حقیقت دا پتہ، توں اپنی زبان نال دس سٹیا، کوئی ہور بندہ گل کریا، میں کتری وی نہ یقین کرنا۔ تے جس وقت جیہڑا ہے نا، توں اپنی زبانی دس سٹیا بھئی تیری بہن نوں میں باہر کھلاریا تے اپنے بیلی نوں ملن کر میں اس ٹائم تیری بہن دی عزت بنائی ہے۔ اوہدی عزت بچائی اے۔ اوہدی عزت بچائی اے بھئی باہر کھلو کے اندر بیلی نوں ملدی رہی۔ ایسی کوئی گل ہی کوئی نہ، میری گل سن۔ تینوں انہاں دی نظراں چوں گراون چوں بچایا، تیری بہن نوں تیری نظراں چوں گراون چوں بچایا۔ گل پتہ کی اے؟ کوئی کوئی نہ، اسی پھٹی، تینوں دسیا نا کہ پھٹی چاون جاؤ واسطے۔ اسی پھٹی چاون جاندیاں پیاں سے، راہ سانوں ٹکر گیا سہیل۔ سہیل اوہدے مگر لگا ہویا کدوں دا، اوہنوں میں 20 واری سمجھایا، میں کہہ دی علی خان نال۔ سہیل کیہڑا؟ سہیل۔ او لیتری۔ لیتری تروٹم ہویا۔ تو مینوں کوئی نہ دسنی گل۔ میری گل تاں سن۔ توں مڑ گل سندا ہی نو میری۔ مڑ میں کہیا جس ٹائم ویلا آیا دس چھڑساں۔ ہل اس سانوں ڈک لیا۔ اس آکھیا، اگر توں میرے نال شادی کرنی کہ کوئی نہیں کرنی؟ صبا نہ آکھس۔ میں کہیا صبا کوئی نہیں کرنی، صبا دی جدے شادی، صبا اودے شادی کرنی۔ اس آکھیا تسی ایہدے، میں ہن جا کے دسنا کہ تسی ایہہ کماد اچ آ تے توں باہر کھلی آ۔ ایہہ گل اس کیتی اے۔ تے گل نہ او غلط آ، نہ میں غلط آں۔ اسی پھٹی چاون جاندیاں پیاں سے، تے اس ٹائم میں بدنامی اپنے سر تے لے لئی۔ میں کہیا تیری بہن دی عزت رہ جاوے، نالے تیری بہن دی اوہدی عزت بنی رہوے۔ باقی او غلط نہ، میں غلط آں۔ اللہ دی قسم، ایسی کوئی گل سی، سہیل دی ساری شیطانی اے۔ او شیطانی لائی اے، اوہدی شیطانی اگر تیری بہن تے پکی ہو جاندی، اج توں کسے نوں منہ وکھاون دے قابل نہ رہویں ہا۔ تے او بدنامی اپنے سر تے چا لئی اے۔ تے آ ویکھ، جے اگر میں ایہہ وی غلط کیتا اے نا، میں غلط اللہ دی قسم کوئی نہیں کیتا۔ اسی پھٹی چاون جاندیاں پیاں سی، اسی اودوں لگیاں سی، سڑک کولوں نہیں سی لگیاں۔ میں کہیا اوہدے بلا بہوں، اسی ایہدے وچوں وچوں پونا، سامنے ڈھاری، اسی ٹھو اپڑ وی سانگے۔ اصل حقیقت آ اے۔ تے ہک مہربانی ہور کریں۔ نہ، میری اس گل سن، ہک مہربانی ہور کریں۔ سہیل نوں ایہہ گل نہ کرنی اے، نہ جتاونی اے۔ اس مڑ کوئی نہ کوئی شیطانی لاونی، اس علی خان نوں آکھنا بھئی تیرے سالے آ ایہہ گل کیتی اے تے ہن تے شادی ہو گئی۔ ہو وی گئی اے نا، تے توں اس نال گل نہ کر۔ کیوں مڑ اوہدی بدنامی کروں؟ اگے اوہدی بدنامی تے بچاون کارن میں اپنے آپ نوں بدنام کر چھڈیا۔ ہن توں اپنی بہن نوں بدنام کرسیں۔ میں تیری بہن نوں بدنام کرن کارن آپ گندی ہو گئی ہاں۔ میں کیوں بدنام نہ ہووے؟ گل تاں سن میری، ہن میری گل تاں سنی جا، اور تے ہٹ۔ میں تیرے کول اک گل پچھاں؟ پچھ۔ گل اور ہو کے تاں سن۔ نہیں۔ ہاں۔ نکاح کرنی میرے نال؟ ہاں، کرنا۔